चौधरी इरफान तूर साहब फरमाते ने कि तर्जमा सुना दिओ अजान का मौलाना रफीक मदनपुरी रहमतुल्लाह अलैह दे अंदाज ना। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाह दियां वडियाइयां अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाह दियां वडियाइयां अल्लाहु अकबर जग विच तुमा पाइयां अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह होर इलाह न कोई अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह बरहक रसूल इलाही हय्या अला सलादा माना तरफ नमाज दी आओ हय्या अलल फलादा माना आओ खुलासियां पाओ अस्सलातु खैरुम मिनन नौम दा माना नमाज नींद तो चंगी जे हले भी गाफला सुता रहे हो फिर किस्मत तेरी मंदी अल्लाहु अकबर अल्लाह दी वडियाई ला इलाहा इल्लल्लाह तौहीद ते बांग मुकाई। भाई हुण अफतारी दा टाइम है। तमाम दोस्त अहबाब जिन्होंने दावत दी है अनकरीब इंशाअल्लाह पहुँच रहे हैं और मौलाना प्रोफेसर अब्दुल रज़ाक साजिद साहब आ गए कोई माशाअल्लाह तशरीफ ले आ चुके ने थोड़ी देर तक वो भी तुहाडे कोल पहुँचण वाले ने इंशाअल्लाह उन्हां दा खिताब भी इंशाअल्लाह तुसीं समात फरमाओगे मुहब्बत नाल तशरीफ रखना। हुण मैं खिताब वास्ते दावत देवांगा अपने बहुत प्यारे साथी फजीलत शेख फाजिल नौजवान मुकर्रे ज़ीशान हज़रत मौलाना हबीबुर रहमान साहब मदनपुरी और मैं दावत देवांगा तुहाडे सामने खिताब करनगे इंशाअल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। इन्नल हम्दलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी हदाना लिहाज़ा वमा कुन्ना लिनहतदिया लौला अन हदानल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ वलदा वलम यकुल लहू शरीकुन फिल मुल्क वलम यकुल लहू वलियुम मिनज़्ज़ुल्ल वकब्बिरहु तकबीरा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद व बारिक व सल्लिम व सल्लि अलैहि।
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وفهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اللہ رب رحمان ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار اور لا تعداد درود و سلام امام کائنات سیدنا و امامنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے اج دا اے عظیم الشان پروگرام جو کہ میرے برادر محترم جناب میاں عبید اللہ صاحب نے افطاری اور قرآن و سنت دی بہار لان واسطے نال درس دا انتظام کیتا ہے. اور آج دا یہ پروگرام میرے بڑے بھائی محترم جناب میاں ظفر اللہ صاحب انہاں دی زیر صدارت انعقاد پذیر ہے. سب تو پہلے دعا دے مستحق نے اس مسجد دے بانی میری مراد میاں ظفر اللہ صاحب دے والد محترم جنہ دے نام تے انہاں نے مسجد بنائی ہے چودھری محمد شریف صاحب اللہ پاک انہاں دی اگلیاں ساریاں منزلہ آسان فرمائے. اور اسی طرح انہاں دی ہمشیرہ اللہ انہاں دی قبر اللہ جنت دا باغ بنائے. اور جنہ دا نام اس مسجد دے اندر مسجد دا نام لیا گونج دا ہے میری مراد انہاں دی والدہ محترمہ اللہ پاک انہاں نو صحت اور تندرستی دے نال ایمان والی برکت والی زندگی نصیب فرمائے. اللہ ساتھیاں دا اہتمام کرنا بھائی عبید اللہ دا اور محنت کوشش ہمت جد و جہد اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے. رمضان دا آج دوسرا روزہ ہے اللہ پاک دی توفیق دے نال میرا گمان اے وے تسی سارے الحمدللہ روزے دار ہو تے دعا کریا کرو اللہ روزہ رکھن تو بعد رب کے دعائے کریا کرو مالک انہوں قبول فرما لے.
کیوں؟ بعض لوگ ایسے نے جڑے روزے رکھتے نے اور اللہ پاک انہاں نوں روزیاں دی برکت دے نال جنت دا داخلہ عطا کر دیندا ہے۔ بعض لوگ ایسے نے جڑے روزے رکھتے ہی نہیں، انہاں نوں روزیاں دا سروکار ہی کوئی نہیں، محبت ہی کوئی نہیں، ذوق ہی کوئی نہیں، شوق ہی کوئی نہیں۔ انہاں نوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بد دعا ہے کہ وہ بندہ برباد ہو جائے، تباہ ہو جائے، او دا ککھ نہ رہے جڑا رمضان اندر روزے نہیں رکھدا۔ جبریل نے بد دعاواں کیتیاں، آمینہ دے لال نے آمین آکھے۔ اگلی بات تے کچھ بے نصیب ایسے بھی نے جڑے روزے رکھ دے بھی نے، تراویاں پڑھ دے بھی نے، قرآن پاک پڑھ دے بھی نے، اے دے باوجود اللہ دے دربار اندر اپنی نیکی قبول نہیں کروا سکے۔ انہاں نوں میرے نبی دی بد دعا ہے اللہ زمانے تے ذلیل ہوندے پھر۔ ایکو بند کر دے، ایکو نہیں چلانی، اس زمانے تے ذلیل ہوندے پھر۔ ہن ویکھو اسی الحمدللہ روزے تے رکھ رہے ہیں لیکن نبی دی بد دعا تو بچنا ہے۔ وہ کام کرنے نے جنہاں دی برکت دے نال رب روزے قبول کر لے، اور انہاں کماں تو بچنا ہے جنہاں دی وجہ تو اللہ روزیاں نو بندے دے منہ تے ماردا ہے، اللہ قبول ہی نہیں کردا۔ آؤ ذرا میں رب العالمین دا قرآن پاک پڑھ کے اپنی بات نو چلاواں، چند ایسیاں برائیاں دساں جڑیاں دعا کریے اللہ ساڈے تو دور رکھے۔ اور رب العالمین دا قرآن اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ آؤ لوگو چند ایسیاں برائیاں جنہ دی وجہ تو اللہ روزے قبول نہیں جے کر دے، اللہ نمازاں قبول نہیں جے کر دے، اللہ تہجداں قبول نہیں جے کر دے، میرا مالک پڑھیا قرآن قبول نہیں جے کر دا، عرشہ والا رب کوئی نیکی قبول نہیں کردا۔ آئیے انہاں گناہاں تو بچیے، انہاں دی نشاندہی کرنا چاہنا۔ سب تو پہلے میرے مالک دا اعلان ہے، اللہ فرماندے نے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اوے لوگو رب العالمین نے شرک معاف نہیں دے کرنا، اور جو شرک دی معافی نہ ہوئی اللہ نے سارے ہی اعمال برباد کر دینے نے۔ مختصر بات تو اگے لے کے چلنا، اللہ کو دعا کرو اللہ شرک تو محفوظ فرما لے۔ آئیے ذرا رب العالمین دا قرآن اللہ فرمان دے نے اے میرے لاڈ پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے ہو اعلان کر دے ہو، اللہ فرمان دے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ نو اکلیاں مننا ہے، عبادت کرنی ہے تے میرے رب دی، بندگی کرنی ہے تے میرے اللہ دی، سجدہ کرنا ہے تے میرے اللہ نو، رکوع کرنا ہے تے میرے اللہ دے اگے، اور سجدہ کرنا ہے تے رب دے اگے، نظر میرے اللہ دی، نیاز میرے اللہ دی، اور دعا کرنی تے کلے اللہ کو لو۔ اگر شرک دی امیزش آ گئی رب العالمین نے نیکی کوئی قبول نہیں دے کرنی۔ آؤ اگلی بات، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن نازل ہو رہا، اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ
اللہ وَأَطِیعُوا الرَّسُولَ وَلَا تُبْطِلُوا أَعْمَالَکُمْ۔ ایمان والےو اطاعت کرنی ہے تے اللہ دی، اللہ دے رسول دی، تابعداری اللہ دی، طریقہ میرے محمد دا۔ اگر آمینہ دے لال دا طریقہ نہیں ہوئے گا اللہ تو آٹے سارے عمال برباد کر دیں گے۔ اگر طریقہ آمینہ دے لال دا نہیں اللہ سارے ہی عمال برباد کر دے۔ اور آمینہ دے لال نے فرمایا، آقا پاک فرماندے نے کل محدثات بدعہ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہ اللہ، جدو آمینہ دے لال دا طریقہ نہیں اپناؤ گے، اپنی مرضیاں کرو گے، فرمایا دین اندر ہر نواں کام بدعت ہے، ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی بندے نو جہنم دا بالن بنا دیندی ہے۔ اللہ اللہ، آؤ لوگو اگر روزے بچانا چاہتے ہو، اگر نمازاں تے عبادتاں بچانا چاہتے ہو، پھر رب نہ شرک نہیں کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت دے اندر بدعت دی ملاوٹ نہیں کرنی۔ آؤ تیجی بات کی ہے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے اخلاص نہ نیکیاں کرنیاں نے، مخلص ہو کے نیکی کریا کر، رب العالمین دی رضا واسطے نیکی کریا کر۔ اللہ اللہ، اگر نیکی دے اندر رب العالمین دی رضا نہیں دکھلاوا آ گیا، اللہ نیکی نو ضائع کر دیندے نے بلکہ جہنم دا بالن بنا دیں گے۔ تسی کہو گے کیویں؟ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ روایت دے راوی نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے اے ارشاد فرمایا، سیدنا ابو ہریرہ بیان فرماندے نے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام آقا پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، تینہ بندیاں دی وجہ تو اللہ جہنم نو بڑکان گے تے جلان گے۔ ابو ہریرہ حدیث بیان کر دیاں 3 مرتبہ بے ہوش ہوندے نے، ابو ہریرہ نو ہوش کروایا جاندا ہے، ابو ہریرہ دستے صحیح نہ او کیڑے بندے نے جنہاں دی وجہ تو اللہ ذوالجلال جہنم دی اگ نو جلان گے۔ اللہ اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، پہلا بندہ او بے نصیب ہے، پہلا بندہ او بد نصیب ہے۔ اللہ ذوالجلال دی قسم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جگاں دے پیر فرماندے نے او بے نصیب ہے جنوں رب نے مال دیتا ہے تے رب دے راستے اندر خرچ کردا جاندا ہے، رب العالمین دے دربار اندر آیا، اللہ فرماندے نے سنا ہون والیاں تینوں میں اتنا مال دیتا ہے تے تو کی دنیا تے کر کے آیا ہے؟ کہنے لگا مالکال تو مال دیتا ہے، نہ میں کوئی مدرسہ چھڑے ہے جتے مال نہ دیتا ہوئے، نہ کوئی مسجد چھڑی ہے جتے مال نہ دیتا ہوئے، میں بیوہ دے گھر دے اندر راشن پہنچاندا رہا، میں یتیماں تے غریباں دا خیال کردا رہا، میں لوکاں تے دستے صفقت رکھدا رہا، میں غریباں دا علاج کروایا، غریباں دیاں بچیاں ویائیاں نے، اللہ تیرے راستے اندر مال لوٹا کے آ گیا ہوا۔ عرشہ تو آواز ہوندی ہے، میں رب فرماندے نے وہ آن والے آؤ کادے واسطے؟ اللہ تیری رضا واسطے۔ فرمایا قذبتا، آن والے جھوٹ بولنا ہے، تو میری رضا واسطے نہیں اس واسطے خرچ کردا رہا ہے، لوکی کہن گے بڑا سخی ہے، لوکاں نے تینوں دنیا تے کہہ لیا ہے، لہذا میرے کول تیرے واسطے چیز ہی کوئی نہیں، وہ میرے فرشتے ہو اینو پکڑ لو، اے دے پیراں نو سنگل مار لو تے مودیاں کر کے جہنم دا بالن بنا دیو۔ عزیز ارمان نہ بچیاں نو چپ کرا پتر، فرمایا انہاں نو جناب جہنم دے اندر سٹ دیو،
اگلا بندہ بلایا جائے گا. اللہ سونیا میں آیا, اللہ میں قاری قرآن, میں حافظ قرآن, میں عالم دین. فرمایا دنیا تے کی کر کے آیا؟ اللہ میں قرآن سناندا رہا, میں قرآن پڑھاندا رہا. اللہ میں لوکاں نو قرآن دیاں تلاوتاں سناندا رہا, لوکاں نو قرآن دے واز کردا رہا. آؤ لوگو اللہ ذوالجلال دی قسمیں قرآن پڑھن والیاں دا عزت مقام بڑا ہے, رب دے دربار اندر شان بڑا ہے. اللہ ذوالجلال دی قسمیں کل قیامت دا دن ہوئے گا, قرآن پڑھن والا رب دے دربار اندر آئے گا. تے میری مکی مدنی سرکار نے فرمایا قرآن دے نال آ کے کھلو جائے گا. آندہ پریشان نہیں ہونا, آج تینوں سارے چھڑ گئے نے, میں تیریاں سفارشاں کراں گا. یہ کہن لگا وی تو کون ہے؟ آندہ میں قرآن, دنیا تے تو منو پڑھدا رہے ہیں, آج میں رب کولو تینوں جنت لے کے دیاں گا. اور ویکو نی ویکو سیو ایک عربی جوان نی ہس ہس پیا گلاں کر دے نال رحمان نی, نالے پیا دسے اپنا پتہ نشان نی. آؤ کان لا کے سنیے والا کیڑا اے ماہیا, اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. اے رب العالمین دے دربار اندر سفارشاں کرے گا, لیکن انج سمجھ لو یہ دوجا قرآن دا کاری ہے. رب دے دربار اندر آیا, اللہ میں قرآن دیاں بڑیاں تلاوتاں کیتیاں, دن رات قرآن سناندا رہا. اللہ پوچھ دینے کا دے لئی, اللہ تیری رضا واسطے. فرمایا کذابتا جھوٹ بولنا ہے. تو کی کہنا ہے؟ جھوٹ بولنا ہے. فرمایا تو تے قرآن اس کر کے پڑھدا رہے ہیں, لوکی کہن بڑا کاری ہے, اے دی بڑی آواز ہے, اے دا بڑا انداز ہے, اے دا قرآن پڑھن دا طریقہ بڑا پیارا ہے. یار قرآن پڑھ دے سناٹے تاری ہو جاندے نے. فرمایا لوکاں نے تینوں قاری بھی کہہ لیا, تینوں حافظ بھی کہہ لیا, لوکاں نے تینوں تیرے نعرے بھی مار لے, جو تیرے دل دے اندر سی لوکاں نے پورے کر دیتا ہے. لہذا ہن میرے کول تیرے واسطے چیز ہی کوئی نہیں. اللہ فرماندے نے دے پیراں نو سنگل مار لاؤ, مودیاں کر کے جہنم دا بالن بنا دیو. وہ دی وجہ ہے وہ رب دی رضا نہیں, دل اندر رب دی رضا نہیں. تیجا بندہ آندا ہے, اوے سنا تینوں میں جوانیاں دتیاں, تینوں میں صحتاں دتیاں, تینوں میں طاقتاں دتیاں, تو کی کیتا ہے؟ عرشاں والے ربا میں تیرے رستے اندر جہاد کردا رہا, تیرے رستے دے اندر لڑدا رہا. اللہ میرے جسم دا انگ انگ کٹیا گیا, اللہ میرے جسم دا پور پور الگ کر دیتا گیا. عرش والے ربا تیرے رستے اندر شہادت پا کے آ گیا. رب پوچھ دے نے کا دے واسطے؟ اللہ تیرے واسطے. فرمایا قذابتا جھوٹ بولنا ہے, تیرے دل دے اندر سی لوکی کہن بہت بڑا نمازی ہے, بہت بڑا جناب غازی ہے, بڑا جناب دلیر آدمی ہے, بڑا شہادت دا منصب پا لے ہے. لوکاں نے تینوں کہہ دیتا ہے, لہذا میرے کول تیرے واسطے نیکی دینو چیز ہی کوئی نہیں. فرمایا میرے فرشتے ہو, یہ دے پیران نو سنگل مار لو, انہوں مودیاں کر کے جہنم دے اندر سڑ دے ہو. آؤ لوگو رمضان آیا ہے, تراویاں پڑھ دے ہو, روزے رکھ دے ہو, صدقہ خیرات کر دے ہو. اللہ پاک دی قسمیں میں تے ایسے ایسے لوگ ویکھے نے ٹرک لوا لینے جناب آٹے دے دے تکے تے تکا لوکاں دیاں لینا لگیاں نے. نہ کریا کر, غریب نو لب کے او دے گھر دے اندر جا کے پہنچایا کر, یتیم نو لب کے او دے سر تے ہاتھ رکھ کے آیا کر. ایویں فوٹو سیشن نہ کریا کر, ایویں جناب لوکاں نو ذلیل نہ کریا کر. او دی وجہ اے وے اگر تو انج کرے گا عرشاں تو آواز آوندی ہے تینوں دکھلاوے دی لوڑ سی, تو اپنا دکھلاوا پورا کر لیا, لوکاں تینوں سخی کہہ لیا, لوکاں
ਲੋਕਾਂ ਤੈਨੂੰ ਰੋਜ਼ੇਦਾਰ ਕਹਿ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਹਾਜੀ ਵੀ ਕਹਿ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਵੀ ਕਹਿ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਜਨਾਬ ਸ਼ਹੀਦ ਵੀ ਕਹਿ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਕਾਰੀ ਵੀ ਕਹਿ ਲਿਆ, ਲੋਕਾਂ ਨੇ ਤੈਨੂੰ ਮੌਲਾਨਾ ਵੀ ਕਹਿ ਲਿਆ। ਹੁਣ ਮੇਰੇ ਕੋਲ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਚੀਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਮੁੱਦਿਆਂ ਕਰਕੇ ਜਹੰਨਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣਾ ਦੇਣਗੇ। आओ लोगों गौर करिए, किते असी दखलावे दी जिंदगी ते नहीं बसर करन दे। जे रब नेकी दी तौफीक दे ना ते रब अगे रोया कर। जे रब 5 नमाज़ां पढ़न दी तौफीक देंदा ते रात नूं रब अगे सजदे बह के कल्लियां बह के रोया कर। मालका नमाज़ां मैं पढ़ छड़ियां नहीं, तू कबूल कर नहीं। जे रब रोजे रखन दी तौफीक दे, रोजा रख के चावड़े च ना आया कर, सजदे पै के रब नूं मनाया कर। अल्लाह रोजा मैं रख लिया, कबूल तू कर ले। कई लोगों को बड़ी आदत हुंदी है, की ना है जी, मैं हाजी फलाना साहब, वो नाम मगरों लैंदा है, हाजी पहलों कहंदा है, वो आप ही हाजी बने। अरशा तो आवाज आउंदी है, तेनों एडा हाजी कहवान दा चाह है, लोका तेनों हाजी कह लिया, हुण मेरे कोल तेरे वास्ते चीज कोई नहीं। और मेरी मक्की मदनी सरकार ने फरमाया, आमिना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, आका फरमांदे ने, मन सल्ला युराई फकद अशरका, मन तसद्दका युराई फकद अशरका, व मन सामा युराई फकद अशरका। जिन्हें दिखलावे दी नमाज पढ़ी उन्हें मैं रब नाल शिरक कीता। और आमिना दे लाल फरमांदे ने, नमाज पढ़दे आ बंदा नमाज लंबी कर देंदा, फलाना बंदा वेंदा पिया की आखेगा, नमाज लंबी करी जांदा है। फरमाया दिखावे दी नमाज पढ़ी हो, रब नाल शिरक कीता। जेड़े बंदे ने दिखावे दा रोजा रखिया, रब नाल शिरक कीता। जेड़े बंदे ने दिखावे दियां जनाब सदका खैरातां कीतियां ने, रब नाल शिरक कीता। ना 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 वीर सोनिया, अल्लाह नेकी दी तौफीक देवे ना ते रब्बुल आलमीन दा शुक्रिया अदा करिया कर। केड़े वेले याद आए ने सैयदना जनाबे खलील अलैहिस्सलातु वस्सलाम, रब्बुल आलमीन ने बहुत बड़ी नेकी दी तौफीक दी है। रब्बुल आलमीन दा घर बना दिता है, घर दियां तमीरां कर दित्तियां ने, बैतुल्ला तमीर हो गया ते जनाबे खलील ने अपने पुत्र नूं नाल लिया, हाथ चुक लेंदे ने, रब दे सामने दुआवां कर रहे ने, रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम। अल्लाह तेरा घर बना दिता है, अल्लाह नेकियां कबूल कर ले। अल्लाह तेरा घर तमीर कर दिता है, अल्लाह नेकियां कबूल कर ले। अर्शा वाला रब कहंदा है, वो कबूलियत दियां दुआवां करनियां तुहाडा काम है, कबूल करके जन्नत दा दाखला देना मैं अर्श वाले रब दा काम है। आओ लोगों नेकी करया करो, ओदी कबूलियत दियां दुआवां करया कर, नेकी करया कर, ओदी कबूलियत वास्ते रब अगे रोया कर। अल्लाह जुल जलाल दे कोलो दुआवां ते इल्तजावां करया कर। अल्लाह नेकियां जाया ना कर देवे, अल्लाह नेकियां बर्बाद ना कर देवे। अल्लाह अल्लाह। आओ लोगों एक और बात करना चाहना, मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम जग्गां दे पीर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा नेकियां करदा है ना, अल्लाह जुल जलाल दे फरिश्ते बैठे ने, ये नेकियां लिखी जांदे ने किरामन कातिबीन यालमून मा तफअलून। और तेरे मोडियां ते बैठे नी बंदे खुदा नोट कर दे ने तेरी एक एक अदा। बंदिया सोच समझ के ये डायरी लिखाओ, जड़ी क़यामत नूं रब ने तेनू देनी
ਵਖਾ ਐਵੇਂ ਮੁਫਤੇ ਚ ਨਾ ਆਸ਼ਿਕ ਨਬੀ ਦਾ ਸਦਾ ਪਹਿਲੇ ਸੂਰਤ ਤੇ ਸੀਰਤ ਨਬੀ ਦੀ ਬਣਾ اللہ اللہ فرمایا ما یلفظ من قول ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید اللہ نے تیرے موڈیاں تے دو فرشتے بٹھا دیتے نے تیریاں نیکیاں بھی لکھ رہے نے تیریاں برائیاں بھی لکھ دے جا رہے نے نیکیاں تے برائیاں لکھ دیا جدو جمعرات دا دن ہوندا ہے نا یہ نیکیاں تے برائیاں والا رجسٹر میرے رب دے کول چلا جاندا ہے عرش والے ربا اے فلانا بندہ ہے انہیں اس ہفتے دے اندر عمرہ کیتا ہے اس ہفتے دے اندر حج کیتا ہے مال کا روزے رکھے نے زکاتاں دتیاں نے عرشہ والے نے نمازاں پڑھیاں نے عرشہ والے اس بندے نے صدقہ خیرات کیتا ہے عرشہ والے اس بندے نے نماز تراویح پڑھی ہے عرشہ والے اس بندے نے قرآن دیاں تلاوتاں کیتیاں نے انہیں غریباں تے یتیماں تے خرچ کیتا ہے عرشہ والے ربا انہیں بڑیاں نیکیاں کیتیاں نے عرشہ تو آواز ہوندی ہے یہ اپنے پرا نال ناراض ہے یہ اپنے پرا نال ناراض ہے یہ اپنی بہن نال ناراض ہے یہ اپنے ابو نال ناراض ہے یہ اپنی امی نال ناراض ہے یہ اپنے رشتہ داراں نال ناراض ہے اپنی برادری نال ناراض ہے عرشہ والیا یہ تے گل ہے وے فرمایا اے دا رب اے دے نال ناراض ہے جنیاں مرضی نیکیاں کیتیاں نے اے دا رجسٹر بند کر کے پرے سوڑ دیو مینوں اے دی ایک بھی نیکی نہیں چاہیے ہن ایمانداری نہ دس اسی نیکیاں کرن دے بڑی رب اگے رونے آ تے جے بھرا ناراض ہے انہوں منان دی کدی کوشش ہی نہیں کیتی بہن ناراض ہے کدی انہوں منان دی کوشش ہی نہیں کیتی رشتہ دار ناراض نے کدی منان دی کوشش ہی نہیں کیتی عرشہ تو آواز آؤندی ہے میں ایدی ایک بھی نیکی قبول نہیں جے کرنی اسی پتہ کی آنے ہیں رسے رہن دے ہو موجہ کرن دے ہو بلکہ کئی دے ایڈے بے نصیب نے آندے نے میرے پرانو میرا منہ نہ ویکھن دے ہو میری بہن نو میری منجی دے لاگے نہ ہوندے ہو میں کہا کرنا وہ بے نصیبہ ہو جی بوتھی ویکھن والی ہوندی بھی نہیں وہ یار یہ نہیں آکڑا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا ویر اپنے ویر نہ ناراض ہے تے آمنا سامنا ہوندا ہے یورزو ہازا و یورزو ہازا ایدہ منہ ادھر نو ہے ایدہ منہ ادھر نو ہے ایک دوجے نو بلاندے کوئی نہیں 3 دن تو زیادہ گزر چکے نے اللہ ذوالجلال 3 دنوں تو بعد 1 کروڑا نیکیاں کر لے اربا نیکیاں کر لے حج کر لے عمرہ کر لے روزے رکھ لے زکاتاں دے لے یہ جناب قرآن دیاں تلاوتاں کر لے اور دنیا دیاں جنیاں مرضی نیکیاں کر لے اللہ یہ دی ایک بھی نیکی قبول نہیں کر دے اللہ دی قسم میں تے بہنا روندیاں ویکھیاں میں تے بھراواں واسطے بھرا روندے ویکھے نے پر جنہاں تو مال بہتا لب جاندا ہے بہنا تو ناتے توڑ لے بھراواں تو ناتے توڑ لے حضرت جی کی کریے روز دا انہاں دا ٹھیکہ لے ہے یہ روز ساڈے بوئے تے آ جاندے نے ہائے ہائے نہ کریا کر اللہ ذوالجلال دی قسمیں میں تے انجن دیاں بہنا وی روندیاں ویکھیاں آندیاں نے ویر سونیاں چاہیدا کچھ نہیں بس تیرے اندر سانو اپنے باپ دی شکل نظر آوندی ہے ملدا رہیا کر ملاقات کریا کر لیکن آکڑا ہی سا نہیں لیندیاں پرا نو مل کے راضی نہیں پرا بہن نو مل کے راضی نہیں عرشہ تو آواز آوندی ہے لا یدخلون الجنت قاطعون جن نے قطع تعلقی کیتی ہے
اللہ ذل جلال ਇਹਦੇ ਤੇ ਜੰਨਤ ਨੂੰ ਹਰਾਮ ਕਰ ਦਿੰਦੇ ਨੇ الذين ينقضون عهد الله من بعد ميثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك هم الخاسرون اللہ فرمایا جو رب نہ وعدے کیتے نے اللہ دے وعدے توڑ دا جڑا بندہ اور جنہاں نو چیزاں نو ملان دا رب نے حکم دیتا ہے رشتہ داریاں نو جوڑن دا رب نے آرڈر دیتا ہے رشتہ داریاں نو ملان دا رب نے آرڈر دیتا ہے جڑا انہاں نو توڑ دا ہے ایک گھاٹے دے اندر ہے نقصان دے اندر ہے آؤ لوگو ویر نو ویر نالوں نہ توڑیا کر اپنے ویر تو ناراض نہ ہویا کر اپنے امی تے ابو تو منہ نہ موڑیا کر اپنے برادری تو منہ نہ موڑیا کر اللہ اللہ پرا پرا دا خیال کریا کر اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آمینہ دے لال نے فرمایا میری مکی مدنی سرکار نے فرمایا جدو اللہ نے رشتہ داریاں بنائیاں اللہ نے میل ملاپ نو بنایا ہے نا اللہ نے رحم دے رشتہ داریاں نو بنایا اے جناب رب العالمین نہ چمڑ کے رون لگ جاندہ ہے یہ دیاں کھاں جو زارو کتار آنسو نے اللہ فرماندے نے کیوں رحم کیوں روندہ پہ آئے اور شوالیا ڈر لگدا ہے دنیا مینوں توڑ دے گی دنیا مینوں توڑ دے گی میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذل جلال نے دلاسے دیتے نے تے نال فرماندے نے پریشان نہیں ہونا جیڑا تینوں توڑے گا میں انہوں اپنی رحمت دے نالوں توڑ دیاں گا جیڑا تینوں جوڑے گا انہوں میں اپنی رحمت دے نال جوڑ لواں گا اللہ اللہ اور فیصلہ آبادیو میرے پاک پیغمبر علیہ السلام نے پریکٹیکل طور تے کر کے بھی دکھایا ہے جگہ دے پیر علیہ السلام دے کول جناب سمامہ ابن اسال قیدی بن کے آ گئے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سمامہ نو انج کرو مسجد دے ستون دے نال بند دیتا جائے سمامہ نو بند دیتا جاندہ ہے تے میرے پاک پیغمبر دا دشمنی ہے نا میرے آقا علیہ السلام نے فرمایا مختصر گل لے وے آقا علیہ السلام نے یہ دی روٹی تے پانی کوئی نہ لے کے آئے اللہ دے نبی جی دشمن قابو آئے اسی انہوں پکھیاں ماران گے آمینہ دے لال نے فرمایا انج دی گل نہ کرے آجے یہ دشمن بھی میرا ہے یہ دے کھانے دا انتظام بھی میں محمد ہی کرانگا آمینہ دے لال نے کرو کھانا لے کے آ تے تسی سوندے رہی دے ہو آقا دے کر کئی دن فاقہ چل رہے یہ دے لی 7 روٹیاں لے کے آئے سالن دا ڈونگا لے کے آئے دودھ دا گڑوا لے کے آئے تے آمینہ دے لال نے کھوایا نے تے کھوان دے بعد لاگے بہ گئے نے تے آقا فرماندے نے سنا سمامہ کی آلی سمامہ پتہ کی آندہ ہے آندہ حال پوچھ دے ہو ان تو نعم علا شاکرن ان تقتل زاد من اگر چھڑ دے ہوگے نیکی دا بدلہ احسان اندر دیاں گا تے نہیں تے ہاتھ لا کے ویکھو میرے پچھلے مار نہیں گئے کیوں بھی قیدی دھمکیاں لاؤندا ہوئے تے لاؤندا بھی 2 جہانہ دے تاجدار نو پہ ہے آمینہ دے لال نے فرمایا سمامہ کنج دیاں پولیاں گلاں کرنا یار ایک نظر تے چک ایک بار میرے وال ویکھتے صحیح تے آمینہ دے لال اس چہرے نو ویکھن دی دعوت دے رہے نے جس چہرے بارے میرا بابا سمسان بولیا میں صدقے سونا مکھڑا جگ دیکھنے دا بکھڑا دیکھاں تے کٹ جائے دکھڑا
ਹੋਵੇ ਹਰਾ ਦਿਲ ਸੁਕੜਾ ਠਰ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਮੇਰੀਆਂ ਜੋ ਸੁਪਨਿਆਂ ਨੇ ਗੇਰੀਆਂ ਚਿਹਰੇ ਨੂੰ ਕੋਈ ਤਲਵਾਰ ਕਹੇ ਤਲਵਾਰ ਦੀ ਕੋਈ ਦਾਰ ਕਹੇ ਕੋਈ ਬਿਜਲੀ ਦਾ ਲਸ਼ਕਾਰ ਕਹੇ ਕੋਈ ਬਦਰ ਦਾ ਚਮਕਾਰ ਕਹੇ ਮੈਂ ਚੰਨ ਕਹਾਂ ਇਨਸਾਫ ਨਹੀਂ ਚੰਨ ਦਾ ਤੇ ਚਿਹਰਾ ਸਾਫ ਨਹੀਂ ਚੰਨ ਆਪ ਭੁੱਖਾ ਦੀਦ ਦਾ ਭੱਜ ਲਾ ਕੇ ਆਉਂਦਾ ਈਦ ਦਾ ਇੱਥੇ ਯੂਸਫਾਂ ਦੀ ਵਾਹ ਨਹੀਂ ਕੋਈ ਉੱਚੀ ਲੈਂਦਾ ਸਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਚੰਨ ਨੂੰ ਪੁੱਛਦਾ ਕੌਣ ਏ ਸੂਰਜ ਦੀ ਨੀਵੀਂ ਤੌਣ ਏ ਪੁੱਛ ਜਾ ਕੇ ਹਬਸ਼ੀ ਬਿਲਾਲ ਨੂੰ ਜਿਸ ਡਿੱਠਾ ਏ ਸੋਹਣੇ ਲਾਲ ਨੂੰ ਮਾਈ ਐਸਾ ਕਹਿਣ ਪਿਆਰ ਵਿੱਚ ਕੰਧਾਂ ਦਿਸਦੀਆਂ ਨੇ ਰੁਖਸਾਰ ਵਿੱਚ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਮੁਖੜਾ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸੁਮਾਮਾ ਨਜ਼ਰ ਚੁੱਕ ਕੇ ਵੇਖਦੇ ਸਹੀ ਸੁਮਾਮਾ ਆਂਦਾ ਕੀ ਕਰਾਂ ਮੈਨੂੰ ਇਸ ਚਿਹਰੇ ਨਾਲੋਂ ਬੁਰਾ ਚਿਹਰਾ ਦੁਨੀਆ ਤੇ ਨਜ਼ਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲ ਅਯਾਜ਼ਮ ਬਿल्लाह ਅਸਤਗਫਿਰullah ਉਹ ਸੁਮਾਮਾ ਮਦੀਨਾ ਬਾਹਰਾਂ ਲੱਗੀਆਂ ਨੇ ਸੁਮਾਮਾ ਆਂਦਾ ਮਦੀਨਾ ਦਾ ਨਾਂ ਸੁਣਨਾ ਵਾ ਕਲੇਜੇ ਸਾੜ ਪੈਂਦਾ ਆਕਾ ਉੱਠ ਕੇ ਚਲੇ ਗਏ ਕੁਝ ਆਖਿਆ ਉਹ ਬੋਲੋ ਉੱਠ ਕੇ ਚਲੇ ਗਏ ਅਗਲਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਤੇ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਸਾਡੇ ਅਰਗਾਨ ਦਾ ਉਹ ਇਹਨੂੰ ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖ ਲਿਆ ਇਹਨੇ ਪਿਛਲੀ ਵਾਰ ਵੀ ਇੰਜ ਕੀਤਾ ਸੀ ਇਹਨੂੰ ਕੌਣ ਮੂੰਹ ਲਾਏਗਾ ਆਕਾ ਅਗਲੇ ਡੰਗ ਦੀ ਰੋਟੀ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਫੇਰ 7 ਰੋਟੀਆਂ ਖਾਧੀਆਂ ਲੱਸੀ ਦਾ ਦੁੱਧ ਦਾ ਗੜਵਾ ਪੀਤਾ ਫਿਰ ਸਾਲਨ ਦਾ ਡੋਂਗਾ ਖਾਦਾ ਆਕਾ ਨੇ ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਫਿਰ ਇਹੀ ਜਵਾਬ ਨੇ ਤੀਜੇ ਟਾਈਮ ਫਿਰ ਇਹੀ ਜਵਾਬ ਨੇ 3 ਦਿਨ 9 ਟਾਈਮ ਰੋਟੀਆਂ ਖਵਾਈਆਂ ਅਖੀਰ ਨਾ ਉਹ ਤੀਸਰੇ ਰੋਜ਼ ਬੈਂਦੇ हजरत आकोल ने ओए क्यों समामा तेरे कौड़े जब बोलने ओए उता ते वेख किवें अखियां अनभोल ने ये शहर मदीना जिथे रहमत गफार दी चौक हबीब वाली सीने नु ठार दी चौक हबीब वाली अल्लाह अल्लाह इन्हें फिर वही बदतमीजियां कीतियां ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ए मेरे सहाबियो इनू एदियां बावां ते लत्तां खोल के आजाद कर दिता जाए हुण खोलिया सहाबा मिलिया हुक्म शाहाना सी निकल मदीने होया सीधा रवाना सी मक्के दी तैयारी दिलों चांदा शुकराना सी ओए मील अद्धे ते जिंद पकड़ कलियार दी चौक हबीब वाली अद्धे को किलोमीटर ते समामा गया है उथे जाके खलो जांदा ते नाल ही सोची पै जांदा आंदा समामा कमलिया तू ते इन्नियां बदतमीजियां करदा रहा ओ तेनू खाना खिलांदा रहा तू बदतमीजियां करदा रहा ओ तेरे नाल प्यार करदा रहा तू बदतमीजियां करदा रहा ओ तेनू आजाद करके जनाब ओने रवाना कर दिता ही ओए समामा कमलिया ये कोई दुनिया दा बादशाह हुंदा ना जिवें तू बदतमीजी कर रहा सा एक बारी ते तेरियां कीमा बोटियां कर देंदा पिछलियां नू पता लगदा ते भावें ना लगदा तेरा ते एक बारी काम कर देना सी समामा जिहड़ा इन्हें तेनू आजाद कर दिता है ना ये जनाब कोई दुनिया दा बादशाह नहीं रब दा सच्चा नबी मालूम हुंदा है हुण ओथे ही खलो जांदे ने ओथे खलो के जनाब
کپڑے اتارے غسل کیتا کپڑے بدلے نے تے واپس تر پیندے نے آمینہ دے لال پاک علیہ الصلوۃ والسلام اج مسجد دے اندر صحابہ دا جمکٹ ہے وہ دعا کریا کر اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرما دے آقا تے موجود نہیں صحابہ تے موجود نہیں آقا روزے دے اندر آرام فرما رہنے مسجد نبوی موجود ہے وہ تے جناب اللہ جمعہ پڑھن دی توفیق عطا فرمائے وہ تے نمازہ پڑھن دی توفیق عطا فرمائے بابا جی سمسام روندے چلے گئے ذرا کو پیسے جوڑنے تے چل مدینے وہ کسے نے پوچھ لیا بابا جی ایتھو جدو منہ چک دے چل مدینے فرماندے نے کی دسا وہ دل لگدا نہیں پاکی تانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارت پاواں مدینے دیا وہ کی دسا مدینے دا کی سونا کر کر سونا جی جی سونا دل کھچ دیا وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں آندے کی نے گل بڑی پیاری ہے فرماندے نے شربت بزوری سندل کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے جا کے میں رج کے پانی پیواں پھر کھاواں کھجوراں مدینے دیاں ہائے ہائے میں قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد دے اندر تشریف فرمانے ایسی آبادہ جمکٹا لگائے سماما بوئے تے آیا آمینہ دے لال دے نظرہ پہیاں ہون جناب حوصلہ نہیں پہندہ اندر قدم رکھندا اج بوئے تے کھلوتا ہوئے ہے آمینہ دلال فرماندے نے وہ میرے صحابہ بوئے تے ویکھے آجے کون آیا ہے اللہ دے نبی جی سماما آیا ہے آنا سماما اندر آ جا خیر نہیں آیا ہے سماما تینوں تے آزادیاں دیتیاں ہن کی لین آیا ہے سماما کہن لگا سونے ہو مینوں تسی آزاد اودو کیتا ہے جدو تسی میرے پیراں نو سلا رحمی دے تالے مار لینے ہتھاں دیاں کڑیاں کھول دیتیاں نے پیراں نو سلا رحمی دے تالے مار لے جے سونیا والا دشمن بھی انج کر دے سونیا بھلا دشمن بھی اینا پیار کر دینے میں تے اوتے کھلو کے سوچن تے مجبور ہو گیا وہاں وہ سماما پھر آیا کدھر ہے آندھے ہون کلمہ پڑھا دے او مینو کر لو مرید جی اللہ سچے دی منا میں سچی توحید جی تسی او رسول سچے دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں جے گنجائش انکار دی چوک حبیب والی میں قربان جاواں گل اس تو اگے شروع ہون لگی ہے آمینہ دے لال پاک علیہ السلام دے کل چند دن رہے آقا پاک نہ محبت دے پیار دا اظہار کیتے تے کہن لگا سونے ہو جدو میں گھروں نکلیا سا میں بیت اللہ عمرہ کرن لی جا رہا سا تے سونے ہو جے ہن اجازت دے ہو نا میں عمرہ کراواں اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے اجازت دیتی نے جناب سماما عمرہ کرن جان لگے نے آمینہ دے لال پاک علیہ السلام نے فرمایا وہ سماما توحید دے کلمے ہوتے ہولی بولنے ہی پورا مکہ ساڈا دشمن ہے وہ مکے والے جی نہیں دیں دے مکے والے سا نہیں لین دیں دے مسلمانانو اونا دے ستائے ہو تو نکلے یار اونا دیا مارا کھا کے میرے یار ہجرتاں تے مجبور ہوئے نے سماما ابن اسال چلا جاندہ ہے جا کے بیت اللہ دا طواف کیتا ہے تے سماما ترانے علاپ دے لبیک
لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. جدو سماما نے لا شریک لک دے جملے بولے نا مکے دے اندر ترتھلی پہ گئی. اسی تے چون چون کے مار دیتے نے, اسی تے چون چون کے کر دیتے نے. اے کیڑا آیا جڑا آن کے اج بھی لا شریک لک لبیک آندے. انہاں نے ویکھیا تے اس سماما جناب چکر کردا پھردا ہے. یہ جناب نوجوان آئے نے, انہاں نے آ کے سماما نو سٹ لیا, ماری جا رہے نے ماری جا رہے نے. مکے دے چودھری بھی اگے ہو کے آئے نا, پتا تے کریے کہ دی کم بختی آ گئی ہے. کون آگے تے رب دی توحید دا اعلان کردا پے. اگے جا کے ویکھیا سماما ابن اسال ہے تے سارے نوجواناں نو پرے پرے کر دیتا ہے. او نوجوانو اینو کچھ نہ آکھیا جے, ادھروں تے ساڈے دانے اوندے نے, ادھروں تے ساڈے دانے اوندے نے, کتے جا کے ساڈے دانے ہی بند نہ کر دے وے. او سماما یار نوجواناں کولو غلطی ہو گئی ہے, سماما غصہ نہ کری. سماما کہن لگے گل غصے دی نہیں, ہن نبی دیاں جُتیاں وچوں کنک ہاتھ آوے گی. ہن نبی دیاں جُتیاں وچوں ہی کنک ہاتھ آوے گی. بھیجاں گا تائیں جے کر سرکار فرماوے گی. وہ قوم کفاراں دانا ایک بھی نہ کھاوے گی. اے ہوئی مرضی ہون نجدی سردار دی, چوک حبیب والی سینے نو ٹھار دی. میں قربان جاواں سماما دھمکی لا کے اپنے علاقے اندر چلا گیا. انہیں جا کے دانے بند کر دیتے, انہیں جا کے مکے والیاں دا حکا پانی بند کر دیتا ہے. مکے والیاں دا کھان پین ہی بند ہو گیا ہے, قید پہ جاندے نے. اللہ اللہ سماما نو بار بار بندے بھیجے جا رہے نے. سماما آندا جویں مرضی کر لو, وہ تانوں مدینے جانا پینا ہے, مدینے والے دے قدماں وچ ڈگنا پینا ہے, اگلی کام پھر ہوئے گا. اللہ سماما انج کر پیسے ودا لا. کنے پیسے لینے؟ منہ منگی قیمت مانگ تینوں ادا کر کے دانے چوکنے. سماما آندا کملیو تانوں اندازہ ہی نہیں, جیدی لو کملی والے نہ لگ جائے او پیسیاں نہ خریدیا جا سکدا. او جیدہ تعلق آمینہ دے لال نہ بن جائے انہوں پیسیاں دی کی پرواہ ہے. جے سماما خریدنا چاہندے ہو تو انہوں آمینہ دے لال دا آرڈر لکھوا کے لیانا پہے گا. جاؤ تو انہوں بھی پتہ لگے, تو انہوں بھی اندازہ ہوئے, واہ صدقے جاواں اے واپس موڑ دیتے ہیں تے ادھروں اپنے مکے اندر آ گئے. ہن چودھریاں سر جوڑ لینے, وی چلیے ہن مدینے. تے وچوں ناک والے چوری آندے نے کیڑے منہ نہ ہیں او بول دے نہیں جے کیڑے نک نہ. اور اللہ پاک دی قسم نک ہی بندے نو جین نہیں دیندا. بھوکے مرن دے نے تے کیڑے نک نہ. اخیر وچوں ایک بول کے آندا ہے وہ یار تانوں ایک گل میں نہ دساں. انہیں کہا دس. اے انج کرو آمنا سامنا بھی نہ ہوئے, نک بھی رہ جائے, ملاقات بھی نہ ہوئے, چٹھی لکھنے آ تے ساڈے بھتیجے دا دل تے نرم ہی بڑا ہے. گل بن گئی تے تاں بھی ٹھیک ہے, نہ بنی تے پھر باقی پھر ویکھی جائے گی. انہوں چٹھی لکھی ہے. سبحان اللہ. اے ساڈے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم, او پتر تیریاں چاچیاں تے تائیاں بھوک نہ مرن رہیاں نے. تیرے چاچے تے تائے بھوک نہ منجی نال منجی ہو گیا نہیں. تیرے بھرا تے بھتیجیاں دا حال کوئی نہیں.
ਇੱਥੇ ਭੁੱਖ ਦੇ ਨਾਲ ਡਿੱਗਦੇ ਫਿਰਨੇ ਆ ਤੇ ਭਤੀਜਿਆ ਤੇਰੀ ਤੇ ਆਦਤ ਹੀ ਇੰਜ ਦੀ ਨਹੀਂ, ਤੇਰੇ ਸਮਾਮਾ ਨੇ ਦਾਣੇ ਰੋਕ ਦਿੱਤੇ। ਚਿੱਠੀ ਲਿਖਾ ਕੇ ਨਾ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਨੂੰ ਭੇਜ ਦਿੱਤੀ ਹੈ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਦੇ ਕੋਲ ਖਤ ਆਉਂਦਾ ਹੈ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਮੇਰੇ ਸਿਹਾਬੀਓ ਖਤ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਓ ਨਾ। ਸਿਹਾਬਾ ਨੇ ਖਤ ਪੜ੍ਹਿਆ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ ਜੀ ਇਹ ਸੋਹਣਿਓ ਮੱਕਿਓਂ ਖਤ ਆਇਆ, ਮੱਕੇ ਦੇ ਚੋਰੀਆਂ ਲਿਖਿਆ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਸਮਾਮਾ ਨੇ ਦਾਣੇ ਰੋਕ ਲੈਣੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਆਪਣੇ ਜੀ ਮਰਨ ਡੈ ਨੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੂੰ ਉਹ ਵੀ ਦਿਨ ਯਾਦ ਨੇ ਜਦੋਂ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਜਾਏ ਮੁਜ਼ੰਮਮ ਆਖਿਆ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम। मक्के वाले ओ ने जिन्ना मेरे पाक पैगंबर दी बेटियां दी वफात ते ताने मारे ने। मक्के वाले ओ लोग ने जिन्ना मेरे पाक पैगंबर नू पागल ते मजनून आखिया है। मक्के वाले ओ लोग ने जिन्ना मेरे पाक पैगंबर ने सिर अंदर रेत पाई है, आका पाक दे पत्थर मार मार के जख्मी कीता है। मक्के वाले ओ लोग ने जिन्ना मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू जुल्म दी अखीर कर दी है, जिन्ना मेरे पाक पैगंबर ते बिलाल नू तत्तियां रेतां ते गरम कोलियां ते लटाया। मक्के वाले ओ लोग ने जिन्ना सैयदा सुमैया दे दो टुकड़े कीते ने। मक्के वाले ओ लोग ने जिन्ना जनाब यासर नू मारिया है। मक्के वाले ओ लोग ने जिन्ना जनाबा जुनैरा नू मारिया है। मक्के वाले ओ लोग ने जिन्ना ने अजियतां दे के मक्के चो कढ़िया है। मेरे पाक पैगंबर नू पता लगा कि मेरे अपने दुखी ने आका पाक अलैहिस्सलाम दे अगों जनाब इन्हां दी आकड़ दा जवाब गुस्से नाल नहीं दिता। फरमाया जल्दी ना कागज पेंसिल लेके आओ, समामा नू चिट्ठी लिखो ते लिख दिओ। ओए समामा ए हरम दे मुजावर पास काबे दे जो डेरे ने है ने ते ओ दुश्मन फिर भी दाद के मेरे ने। हरम दे मुजावर पास काबे दे जो डेरे ने है ने ते ओ साडे दुश्मन फिर भी दाद के मेरे ने। और रब दे गवांडी डाडे भुख ने केरे ने बहुता नहीं ओ गुस्सा आदत नेक अबरार दी। उस मामा है ते दुश्मनी ने चंगी ते एक भी नहीं कीतियां ते सारियां ही मारियां ने। पर सुमामा तेनू ये नहीं पता मेरे रब ने मैनू खुलके अजीम दा मालिक बना के भेजे। नाले समामा चिट्ठी पढ़ी जांदा है, नाले जारो जार रोई जांदा है, नाले आंदा हौसला मेरे मुस्तफा दा ही है। हौसला वो यार इंज दी सिला रहमी, इंज दी सिला। अल्लाह जुल जलाल कुरान आंदा है, अल्लाह फरमांदे ने खुज़िल अफ़वा वअमुर बिल उर्फ़ वअरिज़ अनिल जाहिलीन। ऐ सोनियो अफ़व नू पकड़ लो, जाहिला तो इराज करया करो, जाहला ना मत्था ना लाया करो, जाहिला दियां गल्लां दा जवाब निया दिया करो। अल्लाह अल्लाह खुज़िल अफ़वा वामुर बिल उर्फ़, नेकी दा हुक्म दिया करो। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने जनाब जिब्रील नू पकड़ लिया। ए जिब्रील बाकी गल्लां दी ते समझ आ गई है, ए अफ़व की है। जिब्रील आते ने सोनियो मैं रब कोलों पुछ के आना वा। जिब्रील रब दे कोल गए ने, अरशा वाले रब्बा अफ़व दा पुछ रहा है। आमिना दे लाल फरमाया जाके दस दिओ अफ़व दा मतलब ए वे सोनिया अपने दुश्मनां नाल प्यार करया करो।
ਅਫਵ ਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ? ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਅੰਦਰ ਵਾਲਾ ਦਰਸ ਪਹਿਲੋਂ ਸੁਣ ਲਈਏ, ਬਾਹਰ ਫੇਰ ਕਰ ਲਾਂਗੇ। ਕੀ ਖਿਆਲ ਹੈ? ਅੰਦਰ ਵਾਲਾ ਪਹਿਲੋਂ ਸੁਣ ਲਈਏ, ਇਹ ਮੁੱਕੇਗਾ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਹਰ ਵੀ ਕਰ ਲਾਂਗੇ। ਤੁਹਾਡੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਇੱਥੋਂ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ। ਹਾਜ਼ਰ ਦਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਨਾ। ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਜਿਬਰੀਲ ਨੇ ਆ ਕੇ ਦੱਸਿਆ, ਸੋਹਣਿਆ ਨਬੀਆ, ਰੱਬ ਕਹਿ ਰਿਹਾ ਨੇ ਅਫਵ ਇਹ ਵੇ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਗਾਲੀਆਂ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਦੁਆ ਦਿਆ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗਲਤ ਕਰੇ ਉਹਦੇ ਨਾਲ ਚੰਗਾ ਕਰਿਆ ਕਰੋ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖੇ ਉਹਦੇ ਲਈ ਦੁਆਵਾਂ ਕਰਿਆ ਕਰੋ। ਔਰ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈहि ਸਲਾਮ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਲਈ ਪਕੜ ਲਿਆ ਤੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਐਵੇਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਆਖਿਆ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਾਬਿਮਾ ਰਹਿਮਤਿਮ ਮਿਨੱਲਾਹ ਲਿੰਤਾ ਲਹੁਮ ਵਲौ ਕੁਨਤਾ ਫਜ਼ਨ ਗਲੀਜ਼ਲ ਕਲਬ ਲਨਫਜ਼ੂ ਮਿਨ حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوكل على الله۔ سونے آئے خاص رب دیاں مہربانیاں نے، اللہ نے تہانوں نرم دل بنایا، اللہ نے تہاڈا دل نرم بنا دیتا ہے۔ اگر تسی نرم دل نہ ہوندے ایڈے لوگ تہاڈے آسے پاسے آ کے بیندے نے، کدی کوئی تہاڈے لاگے بھی نہ بیندا۔ یہ کیدی مہربانی ہے؟ ایتھے اسی نویں گل بنائی ایک، او جی بابا جی تاں گالاں کڈدے نے، تاں سخت بول دے نے، دل دے صاف نے نا۔ دل دا صاف بندہ پھر زبان دا کوڑا ہی ہوندا ہے۔ میں کہا تینوں اے کیڑی سائنس نے دسیا بھائی؟ دل دا صاف بندہ زبان دا کوڑا ہے، کتھوں پڑھیا ہے؟ اگر دل دی صفائی دا مطلب زبان دی کرواہٹ ہوندی، کعبے دے رب دی قسم آقا نالوں ود کے زبان دا کوڑا ہی کوئی نہ ہوندا۔ آقا جی نا دل بھی کسی دا صاف ہے ہوئے، لیکن بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرما گیا نے او دی ایک اکلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جہان تے چھا گیا۔ زبان دا ہمیشہ مٹھا وہی ہوئے گا، اندر بھی مٹھاس ہوئے گی۔ میاں صاحب یہ ہانڈی جو تریا ابالا آ کے باہر بھی تھے وہی ہونا ہے، اندر تو کوڑ تمہ تریا ہوئے تو باہر شاید آن لگا ہے۔ کی خیال ہے؟ اور یاد رکھے آجے یہ تین چار چیزاں تو انہوں دسیاں نے، ایک دے رب نہ شرک، اچھی بولو، بدعت دے لاگے نہیں جانا، تیجی گل لے وے کم جننے بھی نیکی دے کرنے نے پورے اخلاص نہ کرنے نے، اللہ دی رضا واسطے کرنے نے، للہیت ہونی چاہیے دیئے، وگرنہ عمال برباد نے۔ چوتھی گل لے وے جیتے ہی تے چھنج پائی ہے نا وہ تے صلح کر لے، ورنہ آج منگلی بدھ تے پھر جمعرات اللہ نیکیاں چوک کے بندے دے منہ تے مار دے، مینوں تیری ایک بھی نیکی دی لوڑ نہیں کیونکہ تو اپنے نال ناراض ہے۔ اللہ پاک سانو سارے نو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا۔ شان مصطفیٰ دے سنان دے نے قاری صاحب، لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی، ہر ہر تھا او دا چرچا جے دی دنیا ہے دیوانی۔ لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی،
ਸਾਨੀ ਹਰ ਹਰ ਥਾਂ ਉਹਦਾ ਚਰਚਾ ਜਿਹਦੀ ਦੁਨੀਆ ਹੈ ਦੀਵਾਨੀ ਸੋਨਾ ਖੈਰੁਲ ਅਨਾਮ ਆਇਆ ਉਹ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਆਇਆ ਸੋਨਾ ਖੈਰੁਲ ਅਨਾਮ ਆਇਆ ਉਹ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਆਇਆ ਅੱਲਾਹ ਵੱਲੋਂ ਪੈਗਾਮ ਆਇਆ ਓਏ ਰੱਬ ਵੱਲੋਂ ਪੈਗਾਮ ਆਇਆ ਨਹੀਂ ਤੇਰਾ ਕੋਈ ਸਾਨੀ ਲੋਗੋ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਚੋਂ ਮੇਰਾ ਮਦਨੀ ਹੈ ਲਾਸਾਨੀ सूरत सीरत निरालिए मोडे ते कमली कालिए सीरत सूरत निरालिए मोडे ते कमली कालिए होंठा ते फब दी लालिए वावा महबूब बेसुबहानी लोगो सारे नबियां चों मेरा मदनी है लासानी मौलाना अब्दुल रज़ाक साजिद हाफिज़हुल्लाह ताला जिथे भी ने अल्लाह अपनी हिफाजत च रखे अल्लाह पाक उन्होंने सेहत सलामती ईमान वाली जिंदगी दे बंदा वादा खिलाफी करने वाला नहीं कोई मजबूरी बन गई होएगी उसने जन रखना चाहिए उसने ज़ान रखना चाहिए साढ़े बड़े अच्छे आलम दीन ने कोई रौला नहीं तो 10 मिनट बाद अजान हो जानी नमाज मगरिब तो बाद इंशाअल्लाह बयान करनगे कोई अर्ज नहीं सुनोगे ना हाँ यार कोई अर्ज नहीं ये वादे घाटे हो जाते ने ते अल्लाह दे नेक बंदे ने अच्छे इंसान ने तो वादा घाटा कोई हो गया तो कोई मलाल नहीं अल्हम्दुलिल्लाह उन्हों का अंदाज वखरा है सुनाना उन्होंने भी कुरान हदीस है इंशाअल्लाह अंदाज निराला है उन्हों का सैटअप गैटअप रब ने वखरा ही बनाया इंशाअल्लाह आ रहे ने इंशाअल्लाह मगरिब तो बाद तुहानू खिताब सुनाएंगे चौधरी इरफान तूर साहब फरमाते ने कि तर्जमा सुना दियो अजान का मौलाना रफीक मदनपुरी रहमतुल्लाह अलैह दे अंदाज ना अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाह दियां वडियाइयां अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाह दियां वडियाइयां अल्लाहु अकबर जग विच तुमा पाइयां अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह होर इलाह न कोई अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह बरहक रसूल इलाही हय्या अला सलादा मना तरफ नमाज दी आओ हय्या अलल फलादा माना आओ खुलासियां पाओ अस्सलातु खैरुम मिनन नौम दा माना नमाज नींद तो चंगी जे हले भी गाफला सुता रहे हो फिर किस्मत तेरी मंदी अल्लाहु अकबर अल्लाह दी वडियाई ला इलाहा इल्लल्लाह तौहीद ते बांग मुकाई भाई हुण अफतारी दा टाइम है या रब्बना लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका वली अज़ीम सुल्तानिक अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि
یا اللہ بیماراں نو اپنی رحمت دے نال صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما اللہ پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما مالکا وہ بھی وقت سی ایتھے چھوٹا جہا گھر لے کے میاں صاحب نے ایتھے آغاز کیتا تے اللہ پاک دی رحمت دے نال رب نے ایڈا بڑا محل بنا دیتا ہے میاں ظفر اللہ صاحب دیاں محنتاں نے انہاں دیاں کاوشاں محبتاں اور خلوص دی برکت ہے اللہ میرے بھائی جان دا خلوص قبول فرما اللہ محترم حاجی چودھری محمد شریف صاحب انہاں دے ابا جی دی قبر اللہ جنت دا باغ بنا انہاں دی امی مراج بی بی نو اللہ صحت کاملہ عاجلہ نافعہ عطا فرما یا اللہ انہاں دی ہمشیرہ نو اللہ قبر جنت دا باغیچہ بنا اللہ میرے بھائی جان محترم عبید اللہ ساجد صاحب انہاں افطاری دا بندوبست کیتا ہے ایڈا سونا گلدستہ سجایا ہے اللہ انہاں دی محبت قبول فرما پیار قبول فرما تہاڈا ساریاں دا آنا اللہ قبول اللہ سارے دا بیٹھنا قبول فرمائے سننا سنانا قبول فرمائے اللہ دن دا سیام رات دا قیام قبول فرمائے یا اللہ جو کچھ مانگ لے اپنی رحمت نہ عطا فرما جو نہیں مانگ سکے بن منگیوں نصیب فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین وصلی اللہ